يعني هات وجه سلك هنا ما وداج رحمن ما حسيني توري برازي هواي دل شابير دا كان لك دا هي كان لك دا هي دل شابير دا كان لك دا هي كان لك دا هي دل شابير دا كان لك دا هي كان لك دا هي كيو شفا بسم الله کرام میں اپنے کمالی دے معیار سماعت نوں دے خاطر رکھدا ہاں عزت عباس دا لفظ تہاڈے گوش گزار کرنا چاہنا دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے بسم الله کرام المال عزت لفظ اکھن لگا جس بندے دل وچ مرشد عباس وسدے تیری عزت مالک پاک بی بی ام البنین دل شبیر دا دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے دل شبیر دا کتنے چاہو جلال دا مالک اے دل لگدا اے دل شبیر دا گھر لگدا اے گھر لگدا اے پاک حسین دے ہر دشمن نو سلامت
مسجد اعلان ہوے بارگاہ اعلان ہوے فلاں جگہ تے فلاں وقت امام حسین بادشاہ جو ذکر دے تمام مولا دے ذکر ہو رہے ہے اسا شیا کم کڑ کرتے ہیں وقتن فوقتن اپنے اہل عیال نال لے کے اپنے بچیاں نال لے کے اولاد نال لے کے فورن مولا دے ذکر جاننے ہیں دسنا چاہنا قصیدہ اجتماع ہے میرے وطن کے لوگ معافی بیٹھو دسنا چاہنا جو سن این ذکر چ آون دا عجب سانو ایتھاں آمن واسطے ساڈا مقصد کیا ہے سانو کیا کیا ہے صدر اپنی ڈیفینیشن خود کرے گی دل شبیر دا دل شاپ